الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما خوش قسمت لوگ اس وقت سرکار میں ذکر دی محفل وچ بیٹھے اپنی خوش قسمتی کا اظہار فرماؤ کریم آقا دی بارگاہ میں درود و سلام کے نذرانے پیش کرو ماشاءاللہ میں اس گل تے نال میری برادری میرے علاقے دے لوگ سرکار نال عشق کرنے والے ہیں اس گل دا ثبوت سارے مل کے دے کے پڑھو اللہم صلی علی سیدنا مولانا ساری زندگی سے مولوی نہیں پڑھنا ہے سارے مل کے پڑھو نا میں سپیکر بند کرنا آواز تھوڑی زیادہ ہے میری لجپال زندہ رکھوالا ہے لجپال زندہ رکھوالا ہے اونوں کون میٹھا من والا ہے لجپال زندہ رکھوالا ہے اونوں کون میٹھا من والا ہے ساڈی اس سونے نال لگ جدی لگی ہے جڑے بندے نوں یقین نہیں آ رہی ہے اس گل تے نہ پڑھے جدی لگی ہے پڑھے ساڈی اس سونے نال لگ گئی ہے جڑا توڑ نبھاون والا ہے اللہم صلی علی سیدنا و مولانا سیدنا و مولانا محمد مکھ چند بدر شاہ شانی مکھ چند بدر شاہ شانی مکھ چند دلا دلرانی کالی شریف تیرت مستانی مجبور رکھی ہمت بھریا ہمت بھریا اس صورت نو میں جانا کھا اس صورت نو میں جانا کھا جانا کھک جانے جانا کھا اس صورت نو میں جانا کھا جانا کھک جانے جانا کھا سچ
بدی میں شان کا جس شان تو شان سب بڑھیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد وسلم الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. ماشاءاللہ ذوق بڑے نا یہ میں پریشان کھلوتا سی جنہیں بندے بول دینے ماشاءاللہ ذوق ایک بیٹھے سارے پیر صاحب دے آمد تو میں انہیں نہیں بیٹھیں چارج کوئی تواڑیاں تا عشق رسول نہ چارج کرنا بیٹھیں اب اللہ بلن نہ بلن تواڑے عشق دے بلن بلنے چاہیے. اللہ کریم اپنیاں جوانیاں سلامت فرماوے بزرگاں دے سائے رب تعالیٰ سلامت فرماوے سارے ہوتے حضور کے ذکر دی محفل بیٹھا عاشق ہوئے تے پھر بولے نہ ایتا ہو نہیں سکتا چراغ جلے تے اتے روشنی دے اتے او نام ہے کی آخ دینا اسنو نہیں بولو کی آخ دینا اسنو ساجد اسی دسو پروانے کیا آخ دینا اسنو پروانے تے ذکر سرکار دا ہوئے بیٹھے عاشق ہوئے تے پھر مچلن نہ آئے تو ہو ہی نہیں سکتا. شاکر شجاع وادی آخر ہے سرائکی شاعر معذور ہے میرے پڑھے لکھے دوست اور نیٹ دے دنیا دے ویچ جڑے آباد ہو یہ تقریباً کسی جانتے ہونا ہے. شاکر شجاع وادی ایک سرائکی شاعر ہے اس نے پوری زندگی اپنی شعر و شاعری کے اندر گزاری ہے اس نے نعت بھی بڑی کمال دے لکھی ہے تیری دی میری گل بھی اس وچ کیتی ہے توجہ ہوئے تو پڑھا اور فرمانا نے سکر پہلے ذکر تیرے یار با مولا کرے دارنا تو راضی میں اپنا ہاتھ کرے دار جیدہ ہاں ٹھرنا بھی ہوئی بولے ذرا ذکر تیرے یار با مولا کرے دارنا تو راضی میں اپنا ہاتھ کرے دارنا. اگے بڑی خوبصورت گل کی تھی آپ فرمانے پہلے میرا ایک جو ہے محبوب دا ولی کروں آپ آدھن مالکہ میرا جڑا محبوب ہے اس دا نام ہی محمد ہے جڑا میرا محبوب ہے او دا نام ہی محمد ہے بات اینج نہ کریے اگلی گالی بڑی خوبصورت کیتی ہے. آپ فرمانے پہلے میرا ایک محبوب دا ولی اللہ کریم نے قرآن کے اندر فرمایا ورفعنا لک ذکرک حبیب پیارے تیرے ذکر میں تیری خاطر بلند فرمایا ہے تو اٹھا نہ گنے میں ایک چوبیدار بنا. اللہ نے قرآن فرمایا وما ارسلناک الا حبیب پیارے تیری تمام عالمین واسطے رحمت بنایا ہے تو اٹھا نہ گنے میں ایک چوبیدار بنا. ذکر تیرے یار با مولا کرے دار بنا.
کیونکہ اس کریم دا ذکر بھی اتنا میٹھا ہے کہ کوڑیاں زبانیں ہوں دے ذکر تو میٹھیاں ہو رہی ہیں۔ حضور جانے کائنات صلی اللہ علیہ وسلم صحیح روایت ہے مشکات دے اندر موجود ہے، سوال کیتا گیا ماکھی دی مکھی کروں بھائی جان ہوں تھوڑی دیر یہ کو بند کر موبائل میں بند کرنا تھوڑی دیر دے سپیکر در گئے اللہ دے بندے تھکے بندے جگہ دیتے ہیں جو تو آتی بیٹھا ہی لیا رکھے تھا سبحان اللہ کا صاحب۔ صحیح روایت حدیث پاک کے نبی علیہ السلام ماکھی دی مکھی کو سوال کیتا فرمایا کہ تساں رس جڑے پھولاں چو چونا نہیں ہے کٹھا کارا نہیں ہے چوس آنی ہو رس تو کوئی نمکین ہوندہ ہے کوئی کڑوا ہوندہ ہے کوئی مٹھا ہوندہ ہے اے رینج کے رائے دے پھولاں تے دیکھے کرو ماکھی دی مکھی بیٹھی ہوئی یہ تو رس چوس دیئے تے چھتے چوان کے جمع کر دیئے اچھا رس چوسیا گیا ہے کڑوے پھولی چوس کہ ماکھی مٹھا کی میں ہویا ہے میں تو دسنے کہ ماکھی مٹھا ہویا کی میں ہوئے گل میں اپنی نہیں کرنی میں گل سرکار دی کرنی ماکھی دی مکھی کو سوال ہویا کہ راستہ تو کڑوے پھولاں چو چوس دیئے تے شہد اے ماکھی مٹھا کی میں ہوندہ ہے ماکھی دی اس مکھی نے جواب دیتا آج کل لوگ آپ دینے آج نبی نو پتہ کوئی نہیں تسی تو درود پڑھ دیو کہ وہ سننے کوئی نہیں ہوتے وہ تو ہی مان کے پڑھے کرو اے انہیں تو سنتے حال دار گھتی رکھ دیو انہیں صلاة و سلام پڑھی رکھ دیو انہیں تو نا چومی رکھ دیو وہ کو جی کو نہیں صرف اللہ جانتی ہے اور کوئی نہیں جانتی ہے میں کہ بندے دا پوتر بڑھ مکھی دی گال تینو سمجھ آم دی ہے سرکار جان دینے پرندیاں دی بولی سرکار جان دینے درختاں دی بولی سرکار جان دینے پرندیاں دی بولی جان دینے حیواناں دی بولیاں جان دینے دلیل پیش کراں میرے حضور دی بارگاہ کے اندر ایک اٹھ نے رو کے سوال کیتا حضور میں بڑا تکلیف ہے چاہوں اٹھ میرے سرکار فرمائے تم کیا تکلیف ہے یا رسول اللہ تکلیف ہے کہ میرا مالک بوجھ زیادہ لگتا ہے کہ کھوئندہ تھوڑا ہے بوجھ زیادہ لدیندہ تے کھوئندہ تھوڑا ہے میرے سرکار نے مالک نے فرمایا بے زبان ہی اے تیرے تسلط تے جائے کل تیرے کلو دا جواب ہونا آج کل جڑے بندے ہمسایہ نال ظلم کر دیں نا غریب دی زمینیں تے قبضے چ کر دیں ذرا سوچو تو صحیح سرکار دی بارگاہ وچ اٹھنے وان کی عرض کیتا تے حضور نے فرمایا قیامت والے دن اے دا جواب دینا ہی صحیح گل اٹھ دی بولی کیوں سمجھ آئی اینجے طرح چاہ کے مولوی تو لیندے نے سرکار نے اللہ مقام عطا کیتا ہے بعد از خدا بزرگ تو ہی قصہ ہے مختصر گالی موقع بس خدا تو بعد جڑا اچھی شان والی ذات ہے ذات مصطفیٰ کی ہے ماکھی دی مکھی کو پوچھا گیا ماکھی یہ شاید مٹھا کے میں ہوندہ ہے آندھیے ساڑھی ڈیوٹی لگی ہوئی ہے ساریاں مکھیاں اڑ دیاں چھتے تو تے مختلف جامع تو پھلاں تو رس کٹھا کر دیاں رس چوس کے جمع کر کے اپنے منہ رکھ کے آمدیاں نے آتے چھتے دے وچ کٹ کے نکال کے خارج کر کے او اتے بہ بیندیاں پھر وہ دے بعد کی ہوندہ ہے ہن رس تے چھتے دے وچ جمع ہو گیا جڑا کوڑا بھی ہے نمکین بھی ہے مٹھا ہے سارا مکسچر ہو گیا ہن اس تو بعد کیا کر دیاں نے مکھیاں دیاں نے ساریاں رل کے نبی دی ذات تے درود پڑھنیاں شاید مٹھا آج امتی نبی دی ذات تے درود پڑھے زبانہ مٹھیاں نہ ہوئے اور دل مٹھے نہ ہوئے دل ٹھنڈ نہ ہوئے یا تے پھر کلمہ صحیح کوئی نہیں پڑھے جے کلمہ صحیح پڑھے تو نبی دی ذات تے درود پڑھنے ٹھنڈ تے پڑھنی چاہیے نا اور ہم نے کہا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا ماشاءاللہ اللہ تعالیٰ ذوق سلامت فرماوے رات دیئے انہیں گھڑیاں دے وچ محبوب کا ذکر ہوئے گنبد خضرہ دے منی امتی تے خوش ہونے ہیں میاں لوگ ہی میں آدھے ہیں جس وقت خلق عالم نے انسانیت دی تخلیق دی ابتدا کی تھی فرشتیاں کو پوچھا ملائکہ میں اپنا نیب بنانا چاہنا ہاں فرشتیاں آکے مالک کے دنگے فساد کرے سی لڑائی جھگڑے کرے سی توم تالے سی زنا کرے سی قتل و غارت کرے سی مالک عبادت واسطے سے فرشتے دے گئے میرے مالک فرمایا جو میں جاننا ہوں تو سنگے جان دے وال اللہ رب العالمین فرشتیاں نو بھیجے دے ونجو زمین تے دیکھو کائنات وچ کون کے کر رہا ہے جلے فرشتے زمین چاندے
کوئی بندہ مسجد وچ بیٹھ کے اللہ دا ذکر پہ کردا ہوندا ہے، کوئی سجدے وچ ہوندا ہے، کوئی رکوع وچ ہوندا ہے، تے کوئی محبوب دے ذکر دی محفل سجا کے بیٹھا ہوندا ہے۔ فرشتے بن کے عرض کردے مالک گئے ہیں زمین تے، فلاں بندہ تیرا فلاں جگہ تے بیٹھ کے تیرے حبیب دا ذکر پہ کردا، فلاں بندہ فلاں جگہ تے مسجد دے اندر سجدے کر رہا، تیری تسبیح بیان کر رہا، مالک فلاں بندہ فلاں جگہ تے غریب دی مدد کر رہا۔ جس لے فرشتے بن کے رب دی بار کیا رب نو پتہ کوئی نہیں کہ اساں کے بیٹھے کرے نے؟ علیم بذات الصدور، دلاں دے خیال بھی جانن والا ہے۔ اجی تیرے میرے دل وچ جی گل نہیں آئی ہوندی، رب پہلے جاندا ہے، اونوں کوئی نہیں پتہ کہ جتیال ڈنگی تے کے بیٹھے کر دے۔ فرشتیاں نے کیوں بھیجے ہے؟ اس واسطے فرشتیو ویکھ لو تسی آ دیاوے دنگا فساد کرسن، مینوں پتہ ہے جو میں جاننا تسی کوئی نہیں جاندے، نے میرے محبوب نال عشق کرنا ہے۔ عشق کڑی چیز دا نہ ہے، عشق پھر نہ پیسے ویکھدا ہے، نہ جائیداداں ویکھدا ہے، نہ شکل و صورت ویکھدا ہے۔ عشق جلے ہو جائے نا پھر سولی تے بندہ چڑھ جاوے نا تے پھر گھبراہٹ کوئی نہیں ہوندی۔ غازی ممتاز قادری دے بارے نہیں سنیا تسی؟ غازی علم الدین شہید دے بارے نہیں سنیا؟ قسم کھا کے کہہ رہا ہوں، میں غالباً 2018 دے وچ میاں والی خطاب واسطے گیا تو دوستاں نے دسیا کہ ایتھے جیل وچ رہے نے غازی علم الدین شہید رحمت اللہ تعالی علیہ، تے میں خواہش کیتی کہ چلیے اسی او جیل ویکھنا چاہنے ہاں۔ اساں گئے جیل دے دروازے تے، اجی بھی غازی صاحب دی تصویر بڑی ساری جیل دے دروازے تے لگی ہوئی ہے، اور وہ کمرہ جس دے اندر غازی صاحب نو بند کیتے ہوئے سی وہ دروازہ بالخصوص تبرکاً رکھیا گیا ہے جتھے حضور دیاں زیارتاں غازی صاحب نو ہوندیاں رہی ہیں۔ ایک کتاب چھپیا اور چاہ کے ویکھیا اودے وچ لکھیا ہویا کہ غازی صاحب اس کمرے دے اندر بند سی تے ایک رات نو جلے صبح پھانسی لگنی آئی، جس لے غازی صاحب نو شہادت ملنی آئی، آندے نے کہ دروگے دی ڈیوٹی لگی کہ پوری رات کو پہرا دیونا ایتھے۔ غازی علم الدین شہید دے اس کوٹھڑی دے بہر دروگے دی ڈیوٹی ہے اور پہرا دے رہا پوری رات۔ آندے کہ رات دا کچھ پہر گزر گیا تے کمرے دے وچ میں ویکھیا غازی ہے ہی کوئی نہیں، تالے بڑے سخت جا لگے ان دروازے باندھے ہر طرفوں، کوئی کھڑکی نہیں، کوئی رستہ نہیں۔ اندر میں پریشان ہو گیا، سویرے ہوتی جاتا تو میں نے لٹکایا جائے گا، ڈیوٹی میری ڈیوٹی ہے بندہ غائب ہے، میں کیا کرساں؟ آدھا میں پریشانی ہے رون بہ گیا کہ میرا ان کے بنے گا۔ اب ماندے نے کہ تھوڑا وقت گزریا، تھوڑی دیر تو بعد کمرے چاننی ہو گیا، کمرے چانن ہو گیا، اندھیرا کمرہ، روشنی کی بھی ہو گئی، نور کی میں آ گیا، لائٹیں کی دو بلیاں۔ اور انہوں نے میں دیکھیا تے کونے دے وچ غازی صاحب بیٹھے مسکرا رہے سے، میرے جسم میں جان آ گئی، بھائی میں بچ گیا، میری ڈیوٹی کوئی ہوگا نا چوکیدار کھلوتا تے راتی کوئی چوری ہو جائے نا تو مالک کو تو کوئی دیتے نا تنخواہ کیڑی چیز دی دینا، دروگا پریشان، میری تے ڈیوٹی گئی، میں نو پھانسی تے لٹکایا جائے گا، آرڈر ہو گئے نے، انٹرنیشنل سطح دا مسئلہ ہے، کوئی چھوٹا جیا کیس نہیں ہے، غازی علم الدین شہید دا انٹرنیشنل کیس میرے واسطے تو بہت بڑا مسئلہ بن جائے گا۔ اگر میں کیوں کہ پوچھا غازی دس تو صحیح کتھے گیا سی تے آیا کیویں؟ آندے نے کہ ہونے علی پاک آئے مینوں رلا کے گئے حضور دی بارگاہ وچ، تے جڑا تو نور پیا ویکھنا سرکار دی زیارت دا صدقہ۔ عشق کیتا نا پھر غازی نے، اسی جیل تے گئے نا، اجی بھی جس سے میں یاد کرنا نا تو رونگٹے کھڑے ہو جاندے نے۔ اسی غازی نے ویکھے نا کتنے عرصہ گزر گیا اودی شہادت تو، جڑی کوٹھڑی ہے چورے ہے اوتھے بھی اتنا نور ہے یار، عشق کیتا ہوئے سرکار دی ذات نال، پھر جسم وچ خوشبو نہ آوے تے ہو ہی نہیں سکدا۔ اور یاد رکھو حضور دا غلام جس جگہ تے مر جائے او دے جسم میں مٹی نہیں کھاندی۔ سائنس کی تحقیق ہے، میرے بھائی بیٹھے ہیں سائنس کے متعلقہ فزکس کیمسٹری جاننے والے بیٹھے ہیں، تسی پڑھے ہوئے گا جس لئے کوئی جاندار جانور ہوئے، انسان ہوئے یا حیوان ہوئے، کوئی چیزی جلے مردی ہے او دے مرن تو بعد چند دن بعد او دے ناخن گر جاندے ہیں جسم، پھر وال گر جاندے ہیں جسم، کھال تو نکل جاندے ہیں، وال گر جاندے ہیں، او دے بعد ایک کھال جڑی ہے جسم تو جدا ہو بیندی ہے، گوشت سکھ بیندا ہے، ہڈیاں تو جدا ہو بیندا ہے، پھر ہڈیاں جڑی میکھے ختم ہو جاندی ہے، ہڈیاں دے جوڑ جدا جوائنٹ ڈیفرنٹ ہو بیندے، مختلف ہو بیندے، الگ الگ ہو بیندے، جوڑ الگ ہو بیندے، کچھ وقت تو بعد ہڈیاں ہی کوئی نہیں لبدیاں، مگر یاد رکھو حضور دا عشق جنے کیتا ہوئے نا، اس جسم دے اندر جڑا ایک چھوٹا جیا دل ہے، اے دے اندر حضور دی محبت ہوگی نا تے پھر وہ محبت اتنی کامل ہے، پھر جسم میں مٹی نہیں کھاندی۔ میں کیوں نہ کھا زمین میری نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، بالکل زمین میری نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا،
कहीं मैली नहीं होती, समन मैला नहीं होता, मोहम्मद के गुलामों का कफन मैला नहीं होता। और मेरे दोस्तों ने खबर सुनी उस इंटरनेट दे उत्ते कितने लोगों दी कई 100 साल बाद अगर कबर खोली जाए, जिस्म सलामत, दाढ़ी उन्हें मौजूद है, सिर से पगड़ी उन्हें मौजूद है, जिन्हें पूरी जिंदगी हुजूर दी ताबेदारी च गुजारी होवे ना, फिर अल्लाह उहदे जिस्म सलामत रखदा है। ये कीड़ियां किस नूं खावना? तुसीं सुनिया नहीं रिवायात कि बंदा मर जाए ते कबर दे अंदर कीड़े आके जिस्म नूं खावे, खत्म हो जांदा है जिस्म। कि आम बंदे दे जिस्म नूं कीड़े खांदे, हुजूर दे आशिक नूं नहीं खांदे। जिन्हें पूरी जिंदगी गुजारी हुजूर दे वास्ते होवे, अपने अम्मा अब्बा दे नाम पे इतनी खुशी ना होवे ते सरकार दे नाम पे इतनी खुशी होवे, बंदा तन मन वार देवे ते फिर अल्लाह जो कायनात ही हुजूर दे सदके बढ़ाई है, उस कायनात च इहनूं फिर कुछ हो सकदा है? इस वास्ते जदों भी हुजूर दे जिक्र दी महफिल च आया करो ना, अपनी मुकद्दर ते नाज कीता करो, अपनी किस्मत ते नाज कीता करो। जिंदगी है, मेरे सामने बाबे तशरीफ फरमान है, 60-70 साल की उम्र दे हजरात तशरीफ फरमान, मेरे सामने कड़ियल जवान हजरात तशरीफ फरमान है। जवानियां दे नाज तुहानू बुढ़ापे दे नाज अल्लाह सलामत रखे तुहानू सारे हजरात नू। जिंदगी तो गुजरदी पई है, मगर जिंदगी च कीमती लम्हात होए जेड़े सरकार दे जिक्र च गुजरे। अपनी खातिर कमा रहे हैं, खा रहे हैं, मगर कयामत वाले दिहाड़े लम्हे तेरे रोशन होने, नामा अमाल दे ओ 17 तेरियां रोशन होनियां जेड़ियां 17 हुजूर दे जिक्र दे विच पढ़ियां ते सुनियां। अल्लाह ताला ने फरिश्ते दी ड्यूटी लाई, फरिश्ते दी ड्यूटी है तेरा नामा अमाल लिख रहे, मेरा लिख रहे, मुत्तकी है, परहेजगार है, गुनाहगार है, शराबी है, कबाबी है, जो है नामा अमाल लिखिया जा रही है, हिसाब व किताब हो रहा है। कल क़यामत वाले दिन अल्लाह ताला फरिश्ते को हुक्म फरमाइसी, इस बंदे ले जाओ दोज़ख के साथ आओ। फरिश्ते पकड़ सन बाह खोलो, छिकन लग सन, भाईजान इको खत्म करना थोड़ी देर, बाह खोलो फाद के वसीम साहब उठे आ जाओ, वसीम भाई कुर्सी आ जाओ। तो आप लोगों की सही रिवायत है, फरिश्ते बाजू को पकड़ के घसीट सन दोज़ख वाले पासे, बंदा पीछे छिकई सी। इतने तक हुजूर नबी रहमत ताजदार कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ लाया। सुभान अल्लाह। करीम आका हसन फरिश्ते को पूछो भाई की कर रहे हो? मालिक दा हुक्म है, इन्हू दोज़ख सटना ते छिकेने ते आंदा नहीं पिया। हुजूर अलैहिस्सलाम फरमाइसे ने है कौन? या रसूल अल्लाह तुहाडा उम्मत ही है, तुहाडा कलमा पढ़न वाला। हुजूर फरमाइसे रुक जाओ, सरकार अपनी केस से जेब साड़ी सरेके चादर आप हाथ पैसे ने पर्ची कट से फरमाइसे ले आओ, नामा अमाल दे उत्ते तराजू ते ले आया वैसी सरकार पर्ची रख से नामा अमाल वाले नेकियां वाले पासे, नेकियां वाला पलड़ा जिको वैसी, बुराइयां वाला ऊंचा वैसी, तराजू ये हाथ वाली जेड़ी त्रकड़ी होंदी है, जेड़े पासे वजन ढेर होवे उस साइड जिकी होंदी है, जिदे वजन थोड़ा होंदी है ऊंची। हुजूर करीम आका तेरे ते मेरे लजपाल आका त्रकड़ी दे एक पासों वो पर्ची रख से, नामा अमाल नेकियां ढेर होवे सन, बुराइयां घट होवे सन। मालिक फरमाइसे फरिश्ते इन्हू हुण जन्नत वाले पासे ले जाओ। फरिश्ते हुए जेड़े दोज़ख वाले पासे लेके बंदे पे ओ छोड़ दे सन, जन्नती फरिश्ते आसन बड़ा इस्तकबाल करके ओनु लेके बनन लग सन। ओ गुनाहगार बंदा हुजूर दी बारगाह च अर्ज करे सी, करीम आका लजपाल आका हुणे ते मैनू दोज़ख च लई वेंदे हल, जहन्नम में सटण वेंदे पे हल। हुजूर ए पर्ची जेड़ी आप रखी है नामा अमाल च, ए क्या शैली है? इतनी वजनी पर्ची, इतनी नूरानी पर्ची, इतनी हसीन पर्ची, मैं दोज़ख से बच गया हूं, जन्नत का हकदार बन गया हूं। हुजूर पर्ची से लिखो रखा है मेरे करीम फरमाइश, ए सुन ले तू दुनिया के रहे मेरे नाल प्यार कीता है, एक दफा तो मेरी जात पे दरूद पढ़िया है, फरिश्तियां कोई ना लिखिया पर्ची मेरे कोला, अज तेरे दरूद वाली पर्ची रखी तू जन्नत दा हकदार। यार लोगों
سرکار اس دنیا تے ہی امت نو عطا کیتا ہے، اتھے بھی امت نو عطا کرنا ہے۔ کائنات بنائی خدا نے ہے، وسائی مصطفیٰ دے صدقے ہے، کائنات دے خزانے سارے اللہ دے، خالق مالک کو ہے، مگر کنجیاں مصطفیٰ نے عطا فرمائیں۔ فرمایا حبیب پیارے کائنات بنائی میں ہے، تیرے واسطے بنائی ہے، خزانے سارے تینوں عطا کر دیتے ہیں، بس ریکی دے شہر جو آتا ہے تو سچا حتیٰ کہ سارے سبحان اللہ سنو ہے کہ خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے لئے، خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے لئے، عرش والے فرش والے دیوانے سارے تیرے لئے۔ دیوانہ بولے ذرا، دیوانہ بولے خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے لئے، عرش والے فرش والے دیوانے سارے تیرے لئے۔ فرمایا میں خالق ساری دنیا دا، ہاتھ کھڑے کرنا جو تھکے بیٹھے میرے خیال تک دیگے پیشی نہیں ہے اللہ اکبر، تھوڑا ہی قصور کوئی نہیں تے قصور ساڈا ہی کوئی نہیں۔ میں ربیع الاول تقریباً دن نے ترے پروگرام بھی پڑھے نے تے کل آیا میں جلال پور رشید آباد والی سائڈ سے مسلسل پروگرام کرتے تے تھوڑے تو زیادہ میں بولے نہ پیانا جی اگر دن وچ 5 دفعہ اذان ہوندی ہے نا کیا ہوتا ہے اللہ اکبر اللہ اکبر۔ اذان کس واسطے؟ نماز دا بلاوا ہے، اللہ دی بارگاہ وچ حاضری دا کیا ہے؟ اعلان ہے، سڈا ہے، اللہ دی بارگاہ وچ حاضری دا سڈا ہے میاں، سڈا ہے اللہ دی بارگاہ دی حاضری دا، مگر اذان اس وقت تک مکمل نہیں ہوندی جے تک میرے نبی دا نام نہ آوے۔ اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ۔ نماز کیا ہے؟ خالصتاً اللہ دی عبادت ہے۔ نماز کیا ہے؟ خالصتاً اللہ دی عبادت ہے۔ جڑا بندہ رب دے سامنے سجدہ کردا ہوئے نا اودے تے شرک دا کوئی شک ہی نہیں کیتا جا سکدا۔ اور علماء فرمائیں کہ نماز جنازہ اس بندے دی پڑھاؤ جن دے بارے تانوں پتہ ہوئے کہ زندگی وچ کم از کم ایک دفعہ نے نماز پڑھی ہو سی۔ سبحان اللہ۔ یعنی نماز تیرے ایمان کی علامت ہے۔ نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ نماز مومن اور کافر کے درمیان فرق کر دیئے۔ مسلمان تے کافر کے درمیان فرق کیا ہے؟ نماز دا ہے۔ نماز خالص عبادت اللہ دی ہے، رب دی بارگاہ دے اندر سجدے دا نام نماز ہے۔ لوگوں نماز جیسے عبادت خدا دی ہے، سجدہ رب واسطے ہے، خالص توحید کا اعلان نماز ہے۔ جس وقت تک نبی دی ذات کے درود نہ ہو گئے اس وقت تک تیری میری نماز مکمل نہیں ہوگی۔ لوگوں چاہیے کہ صرف اللہ دی توحید ہو گیا، ثنا پڑھوا نماز مکمل ہو گیا، سجدہ کروا نماز مکمل ہو گیا، درود ضروری کیوں ہے؟ اللہ فرمایا ہے کائنات بنائی اب حبیب کے صدقے، صرف اپنا ظاہر کی تب حبیب کے صدقے۔ اللہ نے فرمایا حبیب پیارے اگر تینوں نہ بڑھا رہا اپنی ربوبیت کا اظہار ہی نہ کر رہا اپنا رب ہونا ظاہر کی تم حبیب دے صدقے ہون جتنا میرا ذکر ہو سی اتھائی میرے حبیب دا ذکر ہو سی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، سیدی مرشدی، سیدی مرشدی، غلام ہے غلام ہے غلام یہ مصطفیٰ ہے۔ تو جی آپ لوگ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا کہ کائنات بنائی ہے محبوب دے صدقے، اگر اس نو نہ بنانا ہو اپنا رب ہونا بھی ظاہر نہ کر رہا کیونکہ میں اپنی ربوبیت کا اظہار کیتا محبوب دے صدقے، و جتھے جتھے میرا ذکر ہو سی اتھائی میرے محبوب دا ذکر ہو سی۔ نماز
عبادت خدا دی ذکر مصطفیٰ دا ہے آزان بلاوا خدا دی طرف ذکر مصطفیٰ دا ہے لوگوں کوئی بھی عبادت چاگنو جب تک حضور دا ذکر نہ ہوئے تیری عبادت مکمل نہیں ہوندی تیری عبادت مکمل نہیں ہوندی حضرت آدم علیہ السلام فرما رہے ہیں حضور تا آئے نا 12 ربیع الاول 571 ہجری نو اس تو پہلے بھی کائنات ہا پئی اس دنیا تے حضور دی تشریف آوری تو پہلے تقریباً 1,24,000 انبیاء اس دنیا تے آئے 313 رسول اس دنیا تے آئے پہلے علیہ نبیاں دیا امتیں تھا ہن لوگ پہلے تھا ہن حضرت آدم سے لے کے جناب عیسیٰ تک حضور دی تشریف آوری تو پہلے تک لوگ موجود ہن پہ اس تو پہلے بھی کائنات ہائی پئی جنت پہلے ہا دوزخ پہلے ہا کائنات پہلے ہا زمین و آسمان پہلے ہا حضور دی دنیا تے آمد تو پہلے کائنات مرض وجود سے آ چکی ہا سرکار دی آمد بعد چوئیے حضرت آدم علیہ السلام پوری انسانیت دے باطن پہ آپ فرمائندے بیٹھے حضرت شیس علیہ السلام نو اے شیس سن جیسے لے اللہ میرا جسم بنایا نا وچ پایا سنا روح جلے روح پایا میں آنکھ کھولیا سب تو پہلے عرش تے جلے میری نگاہ گیا نا تو سب تو پہلے جڑی شے میں دیکھیا اللہ دا نا ہا نال محمد رسول اللہ دا نا فرمایا کہ میں جلے جنت وچ بھیجیا گیا میں جنت وچ ون کے ویکھیا ہے حوراں دی اکھاں دے اوتے حوراں دی اکھاں دے اوتے رسول اللہ دا نام لکھا ہویا میں دیکھیا ہے غلمان دی پیشانیاں دے اوتے جتھے اللہ دا نام نال محمد مصطفیٰ دا نام میں دیکھیا ہے جنت دے درختاں دے پتے پتے دے اوتے جتھے اللہ دا نام نال محمد مصطفیٰ دا نام جڑا جڑا ٹھردا بیٹھا سبحان اللہ بولے ذرا فرمایا میں دیکھیا ہے نہراں دے اندر دودھ تے شہد دیاں نہراں پیاں ولدیاں انہاں دے قطرے قطرے تے اللہ دے نام دے نال محمد مصطفیٰ دا نام یار حضرت آدم علیہ السلام دی زندگی دا واقعہ ہے ذکر میرے مصطفیٰ دا ہو رہے ہیں سرکار دی ولادت بعد چوئی سرکار اس دنیا تے بعد جائے ہیں تذکرہ پہلے ہی موجود ہے اس تو ثابت ہوگا ہے کہ جڑے دیوبندی حضرات آگے نا کہ اس تو پہلے نبی دا نام تھا ہی کوئی نہ 40 سال دے وچ آتے نبوت ملی اس تو پہلے کوئی تذکرہ ہی کوئی نہ اور میں کہا کوڑ مرے ملا حلوے کھا کھا تے بے ہوش ہویا ودا ہے پاویک تا صحیح روایات موجود ہے صحیح حدیث موجود ہے نبی علیہ السلام تو سوال کیتا گیا حضور اللہ سب تو پہلے کیڑی شے بنائی ہے سرکار فرمایا سب تو پہلے اللہ اپنے نور چ نور مصطفیٰ نو پیدا فرمایا حضرت آدم علیہ السلام فرما رہے ہیں اے شیس میں دیکھیا ہے حوراں دی اکھاں تے غلمان دی پیشانیاں تے عرش دے پاویاں دے اوتے جنت دے ذرے ذرے دے اوتے جتھے خدا دا نام ہا اوتھے محمد مصطفیٰ دا نام ہا کہ محمد و ذات ہے جن دی وجہ تو میری توبہ قبول ہوئی ہے صحیح روایت علماء تو سنو سی حضرت آدم علیہ السلام دانا کھادا گندم دا جنت چوں کڈ کے زمین تے بھیجا گیا اما ہوا کہیں بے علاقے حضرت آدم بے علاقے دے وچ پریشانی 300 سال کوئی ایک دو سال دی گل نہیں تیرے میرے کو گناہ ہوئے نا کہ اساں زندگی 6 دفعہ کریں آنسو بہائے ہوئے سنچا حضرت آدم علیہ السلام نبی ہیں انسانیت دے باپ ہیں مقام ہے کہ جنت ہے مگر 300 سال تک رو رو کے اللہ دی بارگاہ توبہ کریں دے مالک میرے کو غلطی ہو گئی غلطی کیا ہے رب تعالیٰ روکیا اس دانے دے نیڑے نہیں جامنا وہ دانا کھا بیٹھے 300 سال تک رو رو کے حضرت آدم نے دعا کی ایک روایت کے اندر میں پڑھا ہے کہ حضرت آدم علیہ السلام جتھے بیٹھ کے روے نا آنسو اتنے گرنا زمین دے وچوں گھاہ نکلیا حضرت آدم علیہ السلام دی داڑھی تک وہ گھاہ پہنچاویا آنسو دے پانی نال گھاہ اتنا اگدا کرے سوچے تو تے میں کتنے گناہگار ہیں کرے خیال ہی نہیں آیا کہ توبہ کرو حضرت آدم علیہ السلام فرما رہے ہیں کہ انہاں دے صدقے میری توبہ رب نے قبول کی تھی اور کیویں میں واقعے دی طرف میں اشارہ کر کے میں اگر گزرنا چاہتا ہوں حضرت آدم علیہ السلام 300 سال تک رو رو کے رب دی بارگاہ دعا کی تھی التجا کی تھی مالک غلطی ہو گئی ہے معاف کر دے رب تعالیٰ نے توبہ قبول نہیں کی تھی ایک دن بیٹھے بیٹھے خیال آیا کہ جلے آنکھ کھولی ہم نا عرش تے جینا نہ دیکھے ہم جنت دے ذرے ذرے تے جینا نہ دیکھے ہم یار تو اتنا پیار اگر اس نا نال کریں دا ہے اگر اسے نا دا واسطہ رہنا چاہتا قبول ہوندی ہوئے حضرت آدم علیہ السلام نے عرض کی تھی مالک تینو واسطہ اس تیرے محبوب دا جن صدقے کائنات بنائی ہے تینو واسطہ اس سونے نام دا جڑا جنت اپنے نام دے نال لکھا ہے مالک میری توبہ قبول فرما
اللہ نے فرشتے نو بھیجا ون آدم نے خوشخبری دے محبوب دے صدقے تیری توبہ قبول ہو گئی سرکار دا ذکر عرشاں تھے سرکار دا ذکر فرشاں تھے ہر طرف جس طرف جاؤ میرے پڑھے لکھے دوست میری اس گل دے اوتے تائید مور لان گے ٹھپا لان گے تحقیق ہوئی ریسرچ ہوئی اس گل دے اوتے کہ ویکھو تو صحیح پوری دنیا تے سب تو زیادہ تذکرہ کہندا ہے نام کیڑا ہے جڑا سب تو زیادہ دنیا تے لیا جاندا ہے حضرت آدم علیہ السلام تو لے کے رہندی دنیا تک لوگوں نے تحقیق کی اس تحقیق کے دوران بڑے بڑے سائنسدان بھی گزر چکے نے بڑے بڑے محقق مدقق گزر چکے نے بڑے بڑے ولی گزر چکے نے بہت بڑے بڑے بادشاہ گزر چکے نے سکندر جی بادشاہ بھی گزر چکا ہے اس تاریخ کے اندر بڑے بڑے بادشاہ گزرے نے ریسرچر نے تحقیق کرنے والے نے محقق نے اس سائنسدان نے ریسرچ کی تھی تحقیق کی تھی پوری دنیا دے اوتے سب تو زیادہ جڑا نام لیا گیا وہ نام محمد مصطفیٰ سب تو زیادہ کیڑا نام لیا گیا محمد مصطفیٰ دا نام لیا گیا